سارے یزیدیوں کو ہرایا حسین نے سارے یزیدیوں کو ہرایا حسین نے سارے یزیدیوں کو ہرایا حسین نے اکبر بابے ہور کیڑا کون کیتا ہے ہاں یا حسین نے سارے یزیدیوں کو ہرایا حسین نے یہ دین بن رہا تھا بچایا حسین نے بولے حسین نوکر شاباش ہاں سلامت بلند کرے حیدری یہ دین بن رہا حسین نے یہ دین بن رہا يا علي سارق انج کر کے بابے دے ہتھاں دے سوار ہو کے میدان کربلا چایا ہے شہزادہ بابے دے ہتھاں دے سامنے 9 لاکھ نان تکڑے جملہ سنو شہزادہ بابے دے ہتھاں دے سامنے 9 لاکھ نان تکڑے شہزادے تے نگاہ پئی ہے اجے نگاہ پئی ہے ویکھ کے کمبن لگ پے اویا کیا یہ دین میرا تھا بچایا حسین نے 9 لاکھ لگے کاپ نہ کم سن کو دیکھ کے فضائل مشاہد نے شام دے بازار وچ سخی حسین بادشاہ دے سر نے نو کے سینہ تے سورہ قاف دی تلاوت کیتی ہے اے ویکھ کے حیران ہو گئے شمر بغیرت کمینہ ویکھ کے حیران ہو گئے سوچن لگ پے آدھے جسم تو بغیر تے بولنا پے اللہ دا کام ہے طبیعت لگی ہے لالا ہاتھ کھول کے بند جب قرآن سنایا حسین نے جب قرآن سنایا حسین نے جڑے ہلکے دماغ میں بیٹھو تمہاری ہاتھ کھڑا کرو جڑے ہلکے دماغ میں تمہاری ہاتھ کھڑا کرو بلند کرو ایک واری ہاتھ الحمدللہ رب العالمین سارے ہلکے دماغ میں تشریف فرما ماتم دے واجب ہو جے ہے تائید کرنا یزید نے جے لا چھڑے ماتم تے فتوی لینن ماتم نہ کرو نہ کرو نہ کرو بنت تبی تے تبی تے ہن کر کے جلوس دے اندر کلاس نہ لے کو جے نہ سی حسین تے گھوڑا نہیں نکلن دینا بنت تبی تے تبی تے لائی پچل دی اللہ کرو نہ چوہ کدا میری چھڑ دے انہاں نہ ہو دیا پھر پاک چان کر کے سبھی رسل مسکت نہ کرنا چاہے حلالیاں موالے تے لاؤڈ سپیکر میں بول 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 کر اگنا چاہے ہمیں ان ماتم حلقوں کو نہیں رو سکتا تو
میں بسم اللہ کراں ایک قصیدے دا حکم ہویا